اور میری اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں سردیاں دے اندر ایک اور بھی کام کرنا ہے۔ حضرت ابو امامہ رضی اللہ تعالی بیان کردے نے نبی پاک کہ سردیاں دے موسم دے اندر تہجد دی نماز لمبی کر دیندے سن۔ تہجد دی نماز اتنی لمبی اللہ دے پیغمبر دی ہوندی کہ آپ صلی اللہ علیہ وسلم فرماندے ہوندے لوگوں مسلمانوں دا شیوائے اگے میں تو روایت ایک بیان کیتی ہے جے میں تو تہجد دی نماز دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حال بیان کراں تے حضرت حذیفہ بن یمان قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگو اللہ دے پاک پیغمبر نال میں رات گزاری ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فاتحہ مکمل کیتی ہے، میں تہجد دی نماز اللہ دے پیغمبر نال اٹھ کے پڑھی ہے، نماز جماعت دی شکل دے اندر نبی پاک نے فاتحہ مکمل کیتی ہے تے سورۃ بقرہ دی تلاوت شروع کرتی ہے۔ حذیفہ فرماتے نے میں سوچیا اللہ دے پیغمبر 100 کو ایتاں پڑھن گے سورۃ بقرہ دیاں، فرماتے نے میرا خیال ادو گل ثابت ہویا ہے جدو اللہ دے پیغمبر نے سورۃ بقرہ ساری پڑھ دیتی ہے، بعد دے اندر میں سوچیا چلو اللہ دے پیغمبر ہونی رکوع پہ جان گے، فرماتے نے میرا خیال ادو بھی گل ثابت ہویا ہے جدو اللہ دے پاک پیغمبر نے سورۃ آل عمران دی تلاوت شروع کر دی ہے۔ پہلی رکعت ہے، پہلی رکعت اور لاہوریو تکبیر مسجد اندر آن والیو کو 5-10 رکعتاں دی گل نہیں، نبی پاک نے پہلی رکعت اندر سورہ بقرہ دی تلاوت مکمل کیتی ہے، بعد اندر سورہ آل عمران دی تلاوت شروع کرتی ہے۔ فرماندے نے حذیفہ نبی دا صحابی میں سوچیا چلو اللہ دے پیغمبر 5 یا 10 آیات سورہ آل عمران دیاں پڑھن گے تے رکوع پہ جان گے، فرماندے نے میرا خیال ادو بھی گل ثابت ہویا ہے جدو اللہ دے پاک پیغمبر نے سورۃ آل عمران بھی ساری پڑھتی ہے، پھر میں سوچیا چلو سونے پیغمبر ہونی رکوع چلے جان گے، فرماندے نے میرا خیال تیسری چوتھی دفعہ بھی پھر گل ثابت ہویا ہے جدو اللہ دے نبی نے 2 سورتاں ایک رکعت اندر پڑھ کے تے نال سورۃ احزاب دی تلاوت شروع کر دی ہے، فرماندے نے میں سوچیا چلو 2-4 آیات اللہ دے پیغمبر سورۃ احزاب دیاں پڑھن گے تے رکوع پہ جان گے، اندے نے میرا خیال پھر غلط ثابت ہویا ہے جدو اللہ دے پاک پیغمبر نے او سنو لوگو سونے پیغمبر نے نماز تہجد دی پہلی رکعت دے اندر 5 سپارے پڑھ دیتے نے، 5 سپارے، اللہ اکبر، او سونےو 5 سپارے، اسی 5 ایتاں نہیں پڑھ دے، 5 ایتاں سن نہیں سکتے، کوئی سواد دا ہوئے نا کاری پڑھن والا تے سواد ہوندا سنن دا قرآن۔ دعا کرو اللہ پاک سانو ساریاں نو سونا قرآن پڑھن دی توفیق دے۔ ہاں گانے تے گنگناندے نے ساڈے منڈے جاندے جاندے مردے پڑھدے نے، دعا اللہ پاک انہاں نو ہدایت دے۔ اور جتھے گانے ساڈی نیت مسلماناں دی پڑھ دے دعا کرو اللہ انج ایتاں بھی پڑھن دی چلدیاں پھردیاں توفیق دے۔ کی خیال ہے ساڈے منڈے ایتاں نہیں پڑھ سکتے؟ کیا اللہ دی شان تے سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ سبحان اللہ و بحمدہ پڑھدا ہے سمندر دی جھگ جننے بھی گناہ ہون تے رب معاف کر دیندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سردیاں دے موسم دے اندر ذکر و فکر اللہ پاک دی تسبیحات اندر بچ جاؤ۔ اے میں آگے جا کے مسئلہ کرنا تے گل مکائیے، میرے پیغمبر دے صحابی حذیفہ بن یمان رضی اللہ تعالی فرماندے نے پھر اللہ دے نبی نے 5 سپارے جدو پڑھ لینے تے سونے پیغمبر پھر رکوع پہ گئے نے، سبحان اللہ۔ سونے پھر رکوع اللہ دے نبی نے نہ لمبا کیتا ہے جنہ قیام لمبا کیتا ہے۔ ہن ذرا توجہ میرے حل کرو، رکوع اللہ دے نبی نے اتنا لمبا کیتا جنہ بولیے جنہ قیام تے ہون کا حافظ ابو بکر صاحب بھی ماشاءاللہ ساڈے بیٹھے نے اور قاری عابد صاحب بھی بیٹھے، میں ہن تانوں پوچھنا چاہنا بھی اسی 12 مہینیاں چ ایک واری دور کرنے نا قرآن دا،
وہ بھی قرآ کرام دی بندیاں دی اجازت ہوئے تے پورا قرآن دے وچوں ایک سپارہ قاری صاحب روز پڑھ سکتے ہیں، ورنہ عالمون تے تالمون تے گزارا ہوندا ہے، عالمون دو دو ایسا پڑھو جی کم مکے دے جان چھٹے نا۔ نبی علیہ السلام دا اے بھی پیغمبر دی سنت سال دے اندر ایک مرتبہ قرآن سننا، ایک مرتبہ قرآن سننا، اللہ تو حرم میں سننا نصیب فرمائے۔ ہاں ایک مرتبہ قرآن سن لیا کرو، چاہے بے کے نہیں لمیا پہ کے سن لو، کھڑے آؤ کے نہیں بیٹھ کے سن لو۔ تے حذیفہ فرماندے نے لوگو پیغمبر نے قیام نہ لمبا کیتا ہے، رکوع سج رکوع نہ لمبا کیتا ہے جنہ قیام لمبا کیتا ہے۔ تے سونے ہن میں پوچھنا چاہنا، کوئی قاری صاحب سونے انداز نال ایک جناب سپارہ پڑھن تے ایک گھنٹہ لگ جاندا ہے، ایک گھنٹہ تراویحاں تے لگ جاندا ہے، تے کجا اج دے قاری دا قرآن پڑھنا تے کجا محمد رسول اللہ دا قرآن پڑھنا صلی اللہ علیہ وسلم، فرق آپ ہی محسوس کر لو۔ ہن ویکھو اللہ دے پاک پیغمبر نے 5 سپارے پڑھے ہون گے، ٹھہر ٹھہر کے پڑھے ہون گے، آرام نال سکون نال پڑھے ہون گے، تے ٹائم کنا کو لگا ہوئے گا؟ 5-7 گھنٹے تے لگے ہون گے نا۔ اے دا مطلب اللہ دے پیغمبر نے فرمایا 3 حالتاں نے تہجد دیاں، تہجد دے وقت 3 جگہ تو شروع ہوندے نے، ایک تے تہجد دا وقت عشاء تو فوراً بعد شروع ہو جاندا ہے، یعنی کہ بندہ تہجد دی نماز عشاء تو فوراً بعد بھی پڑھ سکدا ہے۔ ایک 12:10 تے شروع ہوندا ہے، بندہ رات نوں بھی تہجد دی نماز پڑھ سکدا ہے۔ ایک وے اذان فجر دے بالکل قریب ٹائم، ایک اے ٹائم ہے، اے 3 ٹائم تہجد دے نے، تے اللہ دے پیغمبر نے اول وقت تہجد دے اندر نماز پڑھی ہے، تے ساری رات ہی اللہ دے پیغمبر دی نماز دے اندر لگ گئی ہوئے گی۔ فرماندے نے لوگو پھر اللہ دے پاک پیغمبر نے سجدے بھی اتنے لمبے کیتے نے جنہیں رکوع تے جناب قیام لمبا، انہیں سجدے بھی پیغمبر دے اتنے لمبے۔ تے میرے پیغمبر اے تے سونا پیغمبر جڑا سونا قرآن پڑھنے والا ہے اودا انداز ہے، تے جڑا بندہ ایک عام بابا ہے آڑ کے قرآن پڑھدا ہے، آڑ کے قرآن پڑھدا ہے، کدی زبر دی غلطی، کدی شیر دی غلطی، کدی شبداں دی غلطی ہو جاندی ہے، کدی مداں دی غلطی ہو جاندی ہے۔ میرے